ایک دن میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زکیہ مزکیہ رضی اللہ تعالی عنہا نو نبی پاک اپنا خواب بیان فرما رہے ہیں. آپ نے فرمایا عائشہ رات اللہ پاک نے مینوں جنت دی سیر کروائی ہے خواب دی حالت دے اندر. معراج تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بنفس نفیس اللہ دے پیغمبر معراج کر کے آئے, اللہ دی جنت دی سیر کر کے آئے. لیکن میں ہور واقعہ بیان کر رہا ہوں. ایک دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ آج رات اللہ پاک نے خواب دے اندر مینوں جنت دی سیر کروائی ہے. میں جنت دیاں سیراں پہلے بھی کردا رہا ہوں, لیکن رات میں جڑا جنت دے اندر منظر ویکھیا ہے اج تو پہلے میں جنت دے اندر منظر نہیں ویکھیا. اللہ دے پاک پیغمبر کیڑی عجیب چیز ویکھ رہے ہو. نبی پاک نے فرمایا عائشہ رات جدوں میں خواب دے اندر جنت دی جنت وچ داخل ہویا ہوں, بڑے بڑے سونے محلات, بڑے بڑے سونے پھل موجود نے. اللہ دی جنت دے خوبصورت نظارے نے. انہاں خوبصورت نظاریاں دے نال نال میرے کاناں دے اندر خوبصورت قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے. میں جبریل امین کو پوچھا اے جبریل امین اللہ دی جنت دے اندر قرآن دی تلاوت کون کر رہا ہے؟ اللہ دی جنت دے اندر ایڈا خوبصورت قرآن کون پڑھ رہا ہے؟ جبریل امین نے جواب دیتا اللہ دے محبوب پیغمبر اللہ دی جنت دے اندر تے کوئی تلاوت قرآن نہیں کر رہا, اللہ دی جنت دے اندر تے کوئی بھی قرآن نہیں پڑھ رہا. اے جبریل پھر آواز کتوں آ رہی ہے؟ اے جڑی قرآن دی آواز آ رہی ہے اگر اللہ دی جنت وچ کوئی قرآن دی تلاوت نہیں کر رہا پھر آواز کتوں آ رہی ہے؟ اے عائشہ جبریل مینوں جواب دین لگا اللہ دے محبوب پیغمبر اے آواز مدینہ پاک وچوں آ رہی ہے. مدینہ پاک دے اندر ایک ٹوٹی پھوٹی جھونپڑی دے اندر تہاڈا یار حارثہ بن نعمان اپنی جھونپڑی دے اندر بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں. اللہ پاک نو دا قرآن پڑھنا اتنا پیارا لگدا ہے, اللہ پاک نو دا قرآن پڑھنا اتنا خوبصورت لگدا ہے. اللہ پاک نے آج جنت دے اندر دے قرآن دی آواز پڑھ کے مدینے دے اندر قرآن دے, لیکن او دے قرآن پڑھن دی آواز اللہ آج جنت دے اندر تانوں سنوا رہے ہیں. اے جنت دیاں حوراں بھی سن رہیاں نے, اے جنتی فرشتے بھی سن رہے ہیں, خدا اللہ پاک بھی دے قرآن پڑھن دی آوازاں سن رہے ہیں. محترم سامعین کرام ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ عنہا سوال کرن لگی اللہ دے محبوب پیغمبر مدینے دے اندر تے بڑے بڑے خوبصورت قرآن پڑھن والے قاری موجود نے, لیکن صرف حارثہ بن نعمان دے قرآن پڑھن دی آواز اللہ پاک نے اپنی جنت وچ کیوں سنوائی ہے؟ آخر دی وجہ کیا ہے؟ نبی پاک نے فرمایا عائشہ حارثہ بن نعمان دی بڈھڑی ماں زندہ ہے, حارثہ بن نعمان دی بڈھڑی ماں زندہ ہے. حارثہ بن نعمان سارا دن مزدوریاں کر کے جدوں اپنے گھر دے اندر آندے تھکا ہویا ہوندا حارثہ بن نعمان آ کے اپنی ماں دے قدم لواوے, آ کے اپنی ماں دی خدمت کرے, آ کے اپنی ماں نال محبت اور پیار کرے, آ کے اپنی ماں دے نال حسن سلوک کرے, او دی خدمت دے بدلے او دے حسن سلوک دے بدلے او دی محبت اور پیار دے بدلے او دی ماں دے واسطے دعاواں کردی ہے. جدی ماں دنیا تے لے کے اپنے بیٹے واسطے دعاواں کردی ہوے عرشاں والا رب اس بیٹے نال دنیا تے راضی ہو جاندے. حضرات بھی وقار حارثہ بن نعمان قرآن دنیا تے پڑھ رہے ہیں. حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ قرآن اپنے گھر دے اندر پڑھ رہے ہیں, لیکن قرآن دی آواز اللہ پاک دی جنت سنائی دے رہی ہے. آخر دی وجہ کیا ہے؟ اپنی تھکاوٹاں اپنی ماں دیاں تھکاوٹاں اتار گئے, اپنی تھکڑے اپنی ماں دی خدمت میں محبت کر کے کر گئے. او میرے نوجوان ساتھیو بزرگوں میں پیغام دینا چاہتا ہوں اگر ماں زندہ ہے تو اپنی ماں دی خدمت کریا کرو, اپنی ماں نال محبت کریا کرو, اپنی ماں دے نال پیار کریا کرو. اللہ پاک دنیا اور آخرت دے اندر اس کا دے تاج پوا دے گا.